کا زمانے تے کوئی پیر وکھا مینوں علی باج محمد دا علی باج محمد دا کوئی پیر وکھا مینوں علی ورگا زمانے تے کوئی پیر وکھا علی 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 ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں اونچی ذات علی دی اونچی ذات علی دی علی علی شاہ مردان شیر یزدان قوتِ پروردگار شاہ مردان شیر یزدان قوتِ پروردگار لا فتح الا علینا سیف اللہ ذوالفقار کوئی پیر وکھا علی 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 ورگا